اللہ تعالیٰ دنیا و آخرت کی بھلائیاں عطا فرمائے۔ حضرات گرامی، آج کی اس عظیم الشان سیرت امام الانبیاء کانفرنس میں آنے والے تمام مہمانوں کا ہم شکریہ ادا کرتے ہیں۔ اسٹیج پر جتنے بھی شہر لاہور سے علماء کرام تشریف لائے، مہمانان گرامی تشریف لائے، ہم سب کا شکریہ ادا کرتے ہیں۔ اب بلا تاخیر آپ سے ہم کلام ہوتے ہیں جماعت کے معروف خطیب شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب آپ کاموں کی، آپ سے ہم کلام ہوتے ہیں محترم جناب قاری محمد حنیف ربانی صاحب۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو، اور علماء کرام ماشاءاللہ قرآن و سنت دی روشنی اندر بالتفصیل یکے بعد دیگرے اپنے خیالات دا اظہار تواڈے تک پہنچا رہے سن۔ اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ علماء کرام دا بیان کرنا اور تساں حضرات دا سماعت فرمانا، جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے محترم قاری صدیق الحسن حفظہ اللہ، محترم حاجی محمد منیر اور انہاں دے رفقا احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر انساناں دی رہنمائی اور بہتری واسطے رب رحیم و کریم نے کم و بیش 1,24,000 انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا، اور ظاہر بات ہے کہ انبیاء دی آمد دا ایک خاص مقصد ہے، اللہ تو ٹوٹیاں نو اللہ نال جوڑن واسطے تشریف لے آئے، جہنم دے کنارے پہنچے آنو جہنم تو بچا کے اللہ دے جنت دے رائے پان آئے۔ انبیاء علیہم السلام اور خصوصاً ساری کائنات دے امام جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ ہو، ایدی ایکو بند کر دو جی، ذرا ایکو بند کر کے آواز ذرا کھول دو سادہ۔ پیارے پیغمبر علیہ السلام بطور خاص اللہ نے آپ نو مبعوث فرمایا، تو نبی پاک علیہ السلام آپ دی دنیا تے تشریف آوری، پیغمبر علیہ السلام دا دنیا تے مبعوث ہونا، پچھلے تمام انبیاء علیہم السلام دی تائید فرمانا اس بات دی علامت ہے کہ اللہ نو اپنے بندیاں نال بڑا ہی پیار ہے، بڑی محبت ہے۔ دعا کرو اللہ سانو صحیح معنی بندے بنن دی توفیق عطا فرما دے۔ ہولی ہولی ذرا آکھیا جے کہ سچی مچی بندے ہی نہ بن جائیے، اللہ سانو صحیح معنی اپنے بندے بنن دی توفیق عطا فرمائے۔ رب العالمین نو انسانیت نال پیار محبت کتنی زیادہ ہے، میں کہا کرنا کہ آدم علیہ السلام نو اللہ ذوالجلال نے اپنے قدرت دے ہتھاں نال آپ تیار فرمایا اور اینا لفظاں نال اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے خلقت بیدیا، کہہ دیو خلقت بیدیا
اللہ ذوالجلال نے جناب آدم علیہ السلام نو اپنی قدرت دے ہتھاں نال تیار فرمایا. سبحان اللہ. یعنی اللہ ذوالجلال والاکرام نے انسان نال خاص محبت فرمائی، خاص پیار فرمایا، اور خصوصاً پیارے پیغمبر علیہ السلام آپ نو ساڈے واسطے راہبر بنایا، رہنما بنایا، مقتدا بنایا، پیشوا بنایا. اور اللہ ذوالجلال نے ایسے عظیم نبی دا سانو امتی بنایا جنہ دا عام لوگاں نالوں فرق اے وے کہ نبی پاک علیہ السلام جدوں آپ گفتگو فرماندے نے اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال فرماندے نے. آپ جدوں گفتگو فرماندے نے اللہ ذوالجلال دے آرڈر، اللہ دے حکم نال، اللہ دی وحی نال. یعنی جبریل اودوں تک آوندے نہیں جب تک رب العالمین بھیج دے نہیں، اور میرے مصطفیٰ اودوں تک بول دے نہیں جب تک جناب جبریل امین تشریف نہیں لے آوندے. اللہ ذوالجلال دا پیغام لے کے جناب جبریل امین تشریف لے آوندے نے. نبی پاک علیہ السلام او پیغام لوگاں تک پہنچاندے نے. یعنی شریعت دین جیڑا نا او تیری مرضی دا نام نے، شریعت دین میری مرضی دا نام نے، دین علماء دی مرضی دا نام نے، دین فقہا دی مرضی دا نام نے، دین جناب دنیا دے اندر بسنے والے کسے حکمران دی زبان دا نام نے. دین اوے جڑا اللہ ذوالجلال نے پیارے پیغمبر علیہ السلام تے نازل فرمایا. اور دین اسلام دے بارے تے خود رحمان نے اعلان فرمایا. کائنات دے امام علیہ السلام آپ تشریف فرمانے کم و بیش 1.25 لاکھ کے 1.5 لاکھ صحابہ دی جماعت میدان عرفات دے اندر تشریف فرمانے. اللہ نے اپنا قرآن نازل فرمایا الیوم اکملت لکم دینکم. یہ دنوں تو یار پہلا ٹھیک سی، اگلے اللہ بھی گواہ چھڑیا. اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ ذوالجلال نے عرفات دے میدان اندر آمنہ دے لال علیہ السلام تے قرآن نازل فرمایا. پیغام جناب جبریل لے کے آئے نے الیوم اکملت لکم دینکم. سونیو آج دے دن آسان توڑے تے توڑا دین مکمل فرما دیتا ہے. لاہوریو یار کتنے خوش نصیبی دی بات ہے. یہودیانو اللہ نے کتے نہیں فرمایا اساں تواڈا دین تواڈے نبی تے کامل فرما دیتا. عیسائیاں نو کتے نہیں فرمایا اللہ نے تواڈے نبی تے اپنا دین مکمل فرما دیتا. اور اے شرف تے اعزاز ملیا تے آمنہ دے لال علیہ السلام نو ملیا. اللہ ذوالجلال دے پیغمبر دے سامنے 1.25 لاکھ صحابہ دی جماعت موجود ہے. ایک اور بات قابل غور ہے، ایک او ویلائے ہستی ایک ہوئیے، ذات ایک ہوئیے، نبی پاک علیہ السلام دی شخصیت ایک ہوئیے. آپ علیہ السلام تشریف فرمانے کوہ صفات، کوئی بڑی جماعت نہیں، کوئی پیغمبر علیہ السلام دے
نال کوئی بڑا فوجی سہارا نے پیارے مصطفیٰ علیہ السلام دے نال اردا گرد کوئی بڑے جماعت دے تے تنظیم دے لوگ نے تنے تنہا میرے آقا علیہ السلام نے اپنی دعوت دا آغاز فرمایا اللہ دا پیغام سنان دا آغاز جدو قرآن نازل ہویا نا اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد کہہ دیو ذرا صلی اللہ آجو ناظم شہر ماشاءاللہ شہر دے مالک آگیا حافظ بابر فروغ رحیمی صاحب حافظہ اللہ انہوں سے اتنا لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ تشریف لے آجو قاری صاحب تسی بھی آجا ماشاءاللہ قاری صدیق الحسن صاحب دی بھی اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے 12 لائیاں نے دعا کرو اے مسجد وڈی ہو جائے ہولی ہولی آندے ہو تو اڈا کو پروگرام نہیں کہ تو اڈا بھی کوئی پروگرام نہیں انشاءاللہ غور فرمایا جے ذرا نبی پاک علیہ السلام اوہی ذات اوہی شخصیت اوہی ہستی کہ نبی پاک علیہ السلام دینا کو بڑی جماعت کوئی بڑی تنظیم نہیں کو بڑا گروہ نہیں پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی تنے تنہا تے اج رب العالمین نے حالات بدل دیتے نے کل کلے سر اج 1.25 لاکھ دی جماعت پیغمبر دے سامنے کیڑی شے نے انقلاب پیدا کر دیتا او دی ایک اکیلڑی جان سی او دی ایک اکیلڑی آجو حاجی عبدالروف صاحب ماشاءاللہ او دی ایک اکیلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اور گال سچی ایس خوبی نے گال سچی دے مٹی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا پیارے پیغمبر علیہ السلام کال تنے تنہازن آج 1.25 لاکھ صحابہ دی جماعت اور کہہ سکتے نے اکیلا ہی چلا تھا میں جان بے منزل اکیلا ہی چلا تھا میں جان بے منزل لوگ ملتے گئے کارواں بنتا گیا کال تنے تنہا میرے مصطفیٰ آج 1.25 لاکھ کے 1.5 لاکھ صحابہ دی جماعت نبی پاک علیہ السلام دے سامنے میں کال میرے پیغمبر تے پہلی وہی فرمایا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم آج رب العالمین نے باقاعدہ قرآن نازل فرمایا الیوم اکملت لکم دینکم سبحان اللہ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا سونے آسان تو آڈے تے اپنیاں رحمتاں تو آڈے تے تو آڈا دین مکمل فرما دیتا ہے شریعت مکمل فرما دیتی ہے اور قرآن دا ایک دوسرا مقام اللہ فرمان دینے ہو والذی ارسال رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلی وکفا باللہ شہیدا اے
مصطفیٰ علیہ السلام تشریف لے آئے نے اللہ فرماندے نے حق لے کے آئے بدین الحق قادے واسطے لے جو زہرہ ہو الدین کلی اللہ نے نو سارے دینہ تے غالب فرمانا ان سوال پیدا ہوندہ وہ دین ہے کون ہے وہ دین کسے مولوی صاحب نے نہیں بنایا وہ دین کسے خطیب صاحب نے تیار نہیں کیتا وہ دین لاہور تیار نہیں ہویا اسلام آباد تیار نہیں ہویا وہ دین کوفے تے بصرے تیار نہیں ہویا آمینہ دے لال علیہ السلام تے وہی اوندی گئی ہے دین بندہ گیا اور میرے پیغمبر میں پہلا عرض کیتا ہے میرے مصطفیٰ اپنی مرضی نال نہیں بول دے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ اللہ قسم اٹھا کے گل کر دینے یار قسم اٹھا کے تیری مسجد دا خطیب گل کرے اشیانے یار بڑی گل ہے مسجد آخر ساڑھے پیش امام نے ساڑھے خطیب صاحب نے انج بھی گل کرن تے منن والی ہے لیکن قسم اٹھا کے گل کر رہنے یار گل تے سچی کر دے ہونگے تیرے علاقے دا ایم پی اے تے ایم این اے گل کرے اشیانے علاقے دا ذمہ دار جھوٹ نہیں بول دا او قسم اٹھا کے گل کرے اور زیادہ ہو دیتے یقین کر لینے اچھا قسم اٹھا کے تیرے علاقے دے اندر کوئی درویش بندہ کوئی اللہ دا ولی گل کرے اشیانیاں جناب بڑا عظیم انسان ہے نمازی بندہ ہے حاجی بندہ ہے بڑا اللہ والا ہے عام گل کرے تے لوکی من دینے تے قسم اٹھا کے گل کر دے پیا اور زیادہ اہمیت ود جائے گے اور لاہوری اے ہوئی گل جے آمینہ دا لال کرے اے دی اہمیت اور زیادہ ود جان دیئے جے مصطفیٰ گل کر دینے تے نبی پاک دی ذات آپ دی بات بھی آلہ ذات بھی آلہ نبی پاک دی ذات وچ بھی شک نہیں آپ دی گل بات وچ بھی شک نہیں تے جے نبی پاک قسم اٹھا کے گل کرن پھر تے شک و شبہ رہندہ ہی نہیں تے ایک ہوئی گل جے کائنات دا رب قسم اٹھا کے آکھے ایک ہوئی گل جے رب دا ہائے سبحان اللہ اللہ آپ قسم اٹھا کے آکھے پھر تے سونےوں گنجائش رہی کوئی نہیں جان دے اللہ ذوالجلال قسم اٹھا کے فرما رہنے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ حالا ساڑھے واسطے آرڈر کیے ساڑھے نے حکم کیے تو ساں جدوں قسم اٹھانی ہے کدے نام دی بولو کدے نام دی اللہ دے نام دی تو ساں قسم اٹھانی جدوں اٹھانی ہے اسی پاباندہ اے جڑیاں قسمان مینو مسجد دی قسم ہے اے جائز مینو دربار دی قسم ہے جائز مینو دودھ پتر دی قسم ہے جائز مینو پپو دی امی دی قسم ہے جائز مینو ننے دے ابو دی قسم ہے جائز نہیں ساڑھے واسطے آرڈر ہے تو سا جدوں قسم اٹھانی ہے کدے نام دی اللہ دے نام دی قسم اٹھانی اور او خالق ہے او مالک ہے او داتا ہے او رزاق ہے او جبار ہے او قہار ہے او جدی چاہے قسم اٹھا جدی چاہے قرآن پڑھ لو اللہ ذوالجلال دا قرآن ایک موقع تے نا کٹھیاں رب نے 4 قسمہ چکیاں کنی ہے 4 کٹھیاں 4 قسمہ والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین مینو تین دی قسم ہے مینو زیتون دی قسم ہے مینو طور سینہ دی قسم ہے سونےو مینو تواڈے پیارے شہر دی قسم ہے مالک اسی تے بغیر قسمہ تو بھی تواڈا ہر فرمان منن لئی تیار ہاں کیوں حق بھی ساڈا باندا سیانے آندے نے جدا کھائیے او دا
او دا یا اللہ اسی تیرا دیتا کھانے ہم اے میرے مالک اسی سوالی ہوئے تسی داتا ہوئے اسی فقیر ہوئے اسی سونیا تیرے درد منگتے آجزاں تے تو ساری کائنات دا داتا ہے عرشاں والے ربا اسی ساجدہ تو ساڈا مسجود ہے اسی عابدہ تو ساڈا معبود ہے میرے مالک اسی تے بغیر قسمہ تو بھی تیرا ہر فرمان منن لئی تیار کیڑی ایڈی اہم گالے تسی 1 2 3 نہیں کٹھیاں 4 قسمہ اٹھائیاں کی فرمانا چاندے ہو فرمایا میں 4 قسمہ چک کے کہہ رہے ہیں لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم میں سب نالوں سونا بنایا تے جناب انسان نو بنایا ایک اور مقام تے رب العالمین فرما رہے ہیں لا اقسم بہذا البلد میں قربان جان اللہ مکہ پاک دی قسم اٹھا رہے ہیں ایک اور مقام تے فرمایا والضحی واللیل اذا سجا مینوں چڑھ دے سورج دی قسم ہے مینوں چاشت دے ویلے دی قسم ہے والضحی مینوں دن دیاں روشنیاں دی قسم ہے والضحی مینوں دن دے اجالے دی قسم ہے والضحی واللیل اذا سجا مینوں رات دے چھا جان دی قسم ہے واللیل اذا سجا مینوں سورج دے ڈوب جان دی قسم ہے واللیل اذا سجا مینوں ہنیرا پہ جان دی قسم ہے اے میرے مالک کیوں قسمہ اٹھا رہے ہو اللہ فرماندے نے میں اپنے محبوب نو حوصلے دے رہے اما ودعک ربک وما قلی اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاؤں اللہ قسمہ اٹھا رہنے مالک جو ہوئے خالق جو ہوئے ایتے فرمایا والنجم اذا ہوا میں رب ستارے دی قسم اٹھا کے کہہ رہے ہیں والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق کو ان الہوا ان ہوا الا وحی یوحا اللہ قسمہ اٹھا کے فرما رہے ہیں میرا نبی اپنی مرضی نال بول دا اسی تے بولو نبی اپنی مرضی نال بول دا جدے لباں دے اتے رب بول دائے جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے جدے لباں دے اتے رب بول دائے سونا رحمت موتی رول دائے او دا بولنا رب دا کلام آیا او دا بولنا رب دا کلام آیا کائنات دا بن کے امام آیا اور کون مصطفیٰ تشریف لے آئے جدے حسن دے رب بھی ناز کرے جدے حسن دے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے تاہا یاسین مزمل دے پا رب کو لو لقب تے شان آیا
اور کون نبی پاک تشریف لے آئے بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو قبراں وچ پورے آ جاندا سی اونا بے کس تے مجبوراں لئی اونا بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاواں اپنی مرضی نال اور شریعت بندی بھی اودوں ہی ہے جدوں مدینے والی سرکار دی مور لگ جائے جبریل امین علیہ السلام وہی لے کے نبی پاک کو لاؤندے نے ایک دن صحابہ بھی بیٹھے نے نبی پاک تشریف فرما نے ایک آدمی آیا کالے سیاہ سر دے وال کالے سیاہ داڑھی دے وال تے چٹا لباس خوبصورت حضور دے سامنے آ کے بیٹھ سوال جواب حضور اسلام کی ہے نبی علیہ السلام نے بیان فرمایا مختصر احسان کی ہے آپ نے بیان فرمایا صحابہ نے ایک گل اساں بڑی عجیب نوٹ کی تھی آپ پہ یہ آنالا سوال کردا ہے اسلام کی ہے دین کی ہے احسان کی ہے نبی پاک جدو بیان فرما دیندے نے نا اخیر تے آندا ہے جی بالکل تسا ٹھیک فرمایا یہ مطلب ہے بے بھی ان مسئلہ پہلے ہی پتہ ہے تے پوچھن دی کی لوڑ ہے گلاں باتوں ہوئیاں چلے گئے حضور علیہ السلام فرماندے نے پتہ جے کون سی حضور مدینے دا رہن والا تے نہیں سی لگدا ایتھوں دا رہن والا ہوندا کتے نماز وچ کتے جمعے وچ کتے عید وچ کتے بازار وچ کتے مسجد وچ ملاقات ہو جاندی ایتھوں دا رہن والا تے نہیں جاپدا تے باہروں آیا بھی نہیں جاپدا باہروں آیا ہوندا تے اے دے سر تے اے دے کپڑیاں تے اے دی داڑھی تے کوئی سفر دے آثار ہوندے باہروں آیا بھی نہیں جاپدا تے مدینے دا بھی نہیں جاپدا آپ فرماندے نے گل تہاڈی ٹھیک ہے اے جبریل آئے کون آئے سے جبریل آئے سے علیہ السلام تے توانو تو اڈے دین دے مسائل دس رہے سن ہن سوال ایک پیدا ہوندہ ہے کہ صحابہ بھی موجود صحابہ نو پتہ ہے کہ جبریل امین کدی کسے انداز کدی کسے حالت کدی کسے طریقے نال وہی لے کے آوندے نے تے جبریل علیہ السلام آوندے صحابہ بیٹھے سن اللہ دے پاک پیغمبر تشریف فرما سن حضرت جبریل امین خطبہ پڑھ دے واز فرمان دے نال لوگاں نو صحابہ نو دس دے دین کی ہے شریعت کی ہے اسلام کی ہے تے مسئلہ حل ہو جاندا اللہ ذوالجلال فرمان دے نے گل اے سمجھانا چاہنا نبی پاک دی زبانو جبریل نے تاں اخوایا شریعت اودو بڑھنی ہے جدو آمنہ دا لال بولے گا جبریل امین براہ راست بھی آکے گفتگو کر دے دین شریعت اودوں بنیں گے جدو پیارے پیغمبر علیہ السلام دی زبان اقدس تو نکلے گا مدینے والی سرکار دی مور لگے گے شریعت اودوں بنیں گے پیار ایک گانے تھے اور نوٹ کرنے والی جبریل امین علیہ السلام حضور دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیندہ دو زانو ہو کے جی میں استاد دے سامنے شاگرد بیندہ دو زانو ہو کے حضور دے سامنے جناب جبریل امین تشریف فرمانے گلاں باتاں ہو رہی ہیں ہن تسی اندازہ کرو فرشتیاں دے سردار نوریاں دے سردار جبریل امین نے اور فرشتے 2 4 10 20 ہزار نہیں نبی علیہ السلام فرماتے نے ایک بالشت جگہ آسمانہ تے ایسی نہیں جتھے فرشتہ نہ ہو اتنی زیادہ تعداد فرشتیاں دی ملائکہ دی اور ایک روایت چاہتا ہے نبی علیہ السلام نے فرمایا جویں بیت اللہ نا اللہ سانو ساریاں نو ویکھنا نصیب فرمائے ہولی ہولی آکھیا جی مہنگائی بڑی ہو گئی
اللہ کعبے دی حاضری نصیب فرمائے، مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ کعبۃ اللہ دی بالکل سیت آسمانہ تے اللہ دا گھر ہے جنوں بیت المعمور آندے۔ اے بیت اللہ اے دا جا کے اسی حج کرنے ہاں، طواف کرنے ہاں، عبادات کرنے ہاں، اور بیت المعمور اندر ملائکہ تشریف لے اوندے نے، اور آپ نے فرمایا ایک دن وچ 70,000 فرشتہ اوندا ہے بیت المعمور، 70,000۔ تے جیڑا ایک باری تسی اندازہ کرو تعداد کنی، جیڑا ایک دفعہ ہو جاندہ ہے قیامت تک وہ دی واری نہیں دوجی دفعہ۔ اتنے زیادہ نے ملائکہ، اور اونا فرشتیاں دے سردار جبریل امین تے حضور دے سامنے انج بیٹھے نے جی میں استاد دے سامنے شاگرد بیٹھے۔ دعا کرو اللہ سانو بھی کو ادب اداب سکھن دی توفیق عطا، کہہ دو آمین۔ کرنا کرانا اپنی مرضی نہ لے، آمین کہن چاہیے۔ حضرت روپڑی صاحب رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن، ایسا تو انہوں تکلیف تو منع کیتا کرما لے ہو، چاجنا سلام لینو بھی گئے ہو۔ اللہ اللہ شریعت دو بڑے امام مالک رحمت اللہ علیہ، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمت نازل فرمائے۔ امام مالک رحمت اللہ علیہ، اور پتا جی وہ ہستی کون ہے؟ ایک حدیث واسطے، ایک حدیث واسطے وقت جابر تے ظالم حکمرانہ نے چہرہ کالا کیتا تے گدے تے بٹھا کے شہر دا چکر لگوا رہا، اور امام صاحب نے اے نہیں سوچیا میری توہین ہو گئی ہے، میری بےزتی ہو گئی ہے، میرے پلے ہی کچھ نہیں رہ گیا، منہ چھپا لما کو پہچان نہ لوے، نہیں۔ چوک تشریف فرمانے تے آپ فرماندے نے من عرفنی فقد عرفنی۔ دعا کرو اللہ سانو انجدہ حوصلہ تے جذبہ نصیب فرما دے۔ من عرفنی فقد عرفنی، جیڑا مینو پہچان دے او تے پہچان دائیے، جیڑا مینو جان دے او تے جان دائیے، وَمَن لَّمْ يَعْرِفْنِي، تے جیڑا مینو نہیں پہچان دا او چنگی طرح مینو سیان لو، میں انس دا بیٹا مالک۔ ایک حدیث دے بدلے نبی پاک دے غلام نے انیاں سختیاں برداشت کیتیاں نے، انہیں امتحانہ جو او امام صاحب ایک نوجوان نے نا سوال کیتا، حضرت وضو کی میں کرنا ہے؟ فرمان لگے تیرا سوال صحیح نہیں۔ وہ کہنے لگا جی میں پوچھ رہا وضو کی میں کرنا ہے؟ کہنے لگے تیرا سوال صحیح نہیں۔ انہیں کما پھرا کے کوئی لفظ اگے پیچھے کر کے پھر حضرت وضو کی میں کرنا ہے؟ فرمان لگے تیرا سوال صحیح نہیں۔ وہ کہنے لگا جی چلو تہاڈی مہربانی، سوال بھی آپ ہی بنا لو تے جواب بھی آپ ہی دے دے، نہیں جو میں نو پتہ لگے۔ امام صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سوال انج کر، اللہ دے پاک نبی وضو کیویں فرماندے سن؟ میں اگر دساں وضو انج کری دا تے تو اگوں نقل کریں گا امام نے انج وضو کیتا ہے، میں انہاں نو کر دیاں ویکھیا، امام مالک نے انج وضو کیتا ہے، میں تاں تینوں یہ گل سمجھائیے اگے جتھے بھی گل کریں تو آکھیں آمنہ دے لال نے انج وضو فرمایا ہے۔ میرے وضو دی اہمیت نہیں، اہمیت آمنہ دے لال دے آرڈر دیئے، آپ دے فرمانے گرامی دیئے۔ اے پوچھ نبی پاک نے وضو کی میں فرمایا، میں رب دا واسطہ دے کے لاہوریوں ایک عرض کرنا چاہنا ہوں، اپنے علماء کولوں، اپنے خطباء کولوں، تیرا جس مسلک نال تعلق ہے، جس جماعت نہ تیرا تعلق ہے، مینوں اے دینا غرض نہیں۔ اپنے امام صاحب، اپنے خطیب صاحب جدو ممبر تو نیچے تشریف لیا، انہاں کو لو پوچھو حضرت نبی پاک دی نماز کیسی ہے؟
اے نہ پوچھو مولانا صاحب نے نماز کی میں پڑھی پڑھائیے، فلانے شیخ صاحب، فلانے امام صاحب، فلانے حضرت صاحب، اللہ دی قسم ہے امامہ دی عظمت دا میں قائلہ، ولیاں دے پیران دیاں جتیاں دی خاک میں اپنیاں اکھاں دا سرما بنانا وہاں، آئی میں دین دے پیران دیاں جتیاں میں اپنے سر دا تاج بنانا وہاں، لیکن مسلک اہل حدیث وے بزرگی بزرگان دی بے شک بجا ہے، پر کاٹے نفیدہ تے مالک خدا ہے۔ بزرگی بزرگان دے امامت امامان دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم۔ کیوں میں قربان جاؤں، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ بڑی عزت بڑی تکریم والے نے، اونا تے وہی نازل نہیں ہوندے، امام شافی تے وہی نازل نہیں ہوندے، امام مالک تے احمد ابن حنبل تے وہی نازل نہیں ہوندے، وہی نازل ہوندی ہے تے مدینے والی سرکار تے نازل ہوندی ہے، جنہ دے بارے قرآن آندہ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ حضور جدو بول دینے اپنی مرضی نال نہیں، مصطفیٰ جدو گفتگو فرمان دینے اللہ دے آرڈر، اللہ دی وحی اور اللہ دے پیغام دے ذریعے نبی پاک علیہ السلام گفتگو فرمان دینے، انہوں اللہ شریعت بنا دینے، اور اس شریعت نو میں تے تسی اپنی زندگیاں تے نافذ کریے، انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں اللہ کامیابیاں نصیب فرما دیں گے۔ علماء دی کثیر تعداد ہے، میں نے الفاظ اکتفا کردہ ختم کرنا۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔